بندے پیچھے بڑے نظر آ رہے ہیں اتنے بہنے تو سبحان اللہ کہنی پینی حضرات دی وقار بس علماء دے قدمہ دے ہاتھ رکھ کے میں اپنی گفتگو دا آغاز کرنا چاہنا جیڑی میں آئے مبارکہ تلاوت کی تھی نا تسی قرآن پاک پڑھو میرے تے یقین نہ ہوئے اپنے گھر جا کے قرآن پڑھ لو ہن مسجد دی باری جو قرآن پڑھ لو علماء کرام نو پوچھ لو خود قرآن تو وڈا راہبر کوئی نہیں چھڈو مولویوں نو کیڑا کی آندا پیا پر کراؤ میری کی اوقات ہے کہ میری گل سن کے تسی تے پابند ہو جاؤ نوری صاحب دی کی حیثیت ہے اے علماء دی قرآن تے سامنے کی حیثیت ہے کہ تسی مولویوں دی گل سن کے کوئی پوپ کوئی پادری کوئی ذاکر کوئی ملا کوئی ملوانا کوئی شاہ کوئی گدا کسی دی کوئی حیثیت نہیں نبی دو غلاموں قرآن تو وڈا راہبر کوئی نہیں گھر بیٹھ کے قرآن پڑھ لیتے آپ فیصلہ کر قرآن پیش کروں گا یا حدیث پاک پیش کروں گا تیسری گل نہیں شعر میرا ذوق ہے اگر تھوڑا بھی ذوق ہوئے تو میں ضرور پڑھاں گا بلکہ ہزارویں صاحب تو میرے راہ وچ حکم تے جڑی ابھی پڑھنا تے ابھی پڑھنا تے ابھی پڑھنا ہے وہ انشاءاللہ پڑھاں گے لیکن پہلے تھوڑا میرے موڈ بن لیندے ہو نبی پاک جو غلاموں خالق کائنات نے قرآن مجید برہان رشید فرقان حمید اندر ارشاد فرمایا واعتصموا بحبل اللہ جمیعا اللہ نے فرمایا او لوگو اے جمع دا سیغہ ہے اللہ نے یہ نہیں فرمایا مولویو تسی سیر مارو ذرا سیر مارو اللہ نے نہیں فرمایا مولویو تسی پیرو تسی چودھریو تسی مفتیو تسی وڈیریو تسی اور جناب بڑے بڑے شیخ الاسلام تے شیخ القرآن تسی نہیں مطلقاً فرمایا اوے میرے نبی دے غلاموں اے میرے نبی دا کلمہ پڑھن والے ہو میرے محبوب دی غلامی دا پٹا گھر میں پڑھن والے ہو اوے نبی دے غلاموں میں راتوں کے تنو حکم پہ دینا اے واعتصموا جمع دا سی گئے فرمایا دنیا والے ہو راتوں کے حکم پہ دینا واعتصموا بحبل اللہ جمیعا اللہ دی رسی نو مضبوطی نال پڑھ لو اللہ دی رسی نو مضبوطی نال اچھی بولو اللہ دی رسی نو مضبوطی نال پڑھ لو ولا تفرقوا انہاں تفرقے وچ نہ پو انہاں جماعتاں دے پت نہ پوچھو انہاں گھروں بندیاں تے فرقہ وریت وچ مبتلا نہ ہو جاؤ رب دی رسی مضبوطی نال پڑھو جڑا اللہ دی رسی مضبوطی نال پڑھے گا کبھی گمراہ ہو سکدا اچھی بولو کبھی گمراہ ہو سکدا ہن سنیو قرآن میری بات نہیں سوال پیدا ہوندا ہے آسمانوں کو رب دی رسی لمکدی ہے بھئی وہ بولو تو صحیح یار کوئی فٹ 2 فٹ 10 فٹ 50 فٹ یا اللہ اے آتے رسی پھاڑ لئیے ہن اساں گمراہ کو نہیں ہونا ہے کوئی رسی رب دی نہ تانوں نظر آندی ہے نہ مینوں نظر آندی ہے بھئی کیڑی رب دی رسی ہے جنوں پھڑاں گے تے گمراہ نہیں ہوواں گے نبی دے غلاموں قرآن دے لوگوں رب دی رسی مضبوطی نال پڑھو جیڑا پڑھے گا گمراہ نہیں ہوے گا ہن رب دی رسی نہ تانوں نظر آندی پئی ہے نہ مینوں نظر آندی پئی ہے میں صدقے جاواں میرے نبی دے صحابہ نبی دے مسجد تے بیٹھ کے قرآن پڑھدے نے پئے واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا وہ لوگوں اللہ دی رسی مضبوطی نال پڑھ لو تفرقے وچ نہ پو صحابہ پڑھیا قرآن تے صحابہ نوں بھی سمجھ نہ آئی کہ کیڑی رب دی رسی ہے جنوں پڑھاں گے تے گمراہ نہیں ہوواں گے نبی دے غلاموں جس نے صحابہ نوں بھی سمجھ نہ آئی قرآن پھر بولیا او نبی دے نوکرو جدوں کسے مسئلے دی سمجھ نہ آوے تے میرے یار دے بوئے تے آیا کرو صحابہ مسیتوں اٹھے حضور دے درے دولتے یا سیدی یا رسول اللہ حضور پڑھے کلمہ تو ساڑا ماں پیو قربان مدینے دا لاڑیا رب فرما دے واعتصموا بحبل اللہ جمیعا اور لوگوں خدا کی رسی مضبوطی نال پڑھو جڑا پڑھے گا گمراہ نہیں ہوئے گا آقا اور کیڑی رب دی رسی ہے جنوں پڑھاں گے تے گمراہ نہیں ہوگے نبی تو غلاموں آؤ میں حدیث سنانا علماء دے کلمہ دے حضرات کے میرے نبی دا فرمان روشن روشن کی طرح کتابوں میں چمک دے پیا فرمان صحابہ خدا کی رسی کوئی آسمانوں نہیں بھی نمکتی یا رسول اللہ اے تے پوچھنا چاہنے ہو تسی مہربانی کرو مسئلے دی بات کرو مسئلہ سمجھاؤ رب کی رسی کریے سنو اپنے نبی کا فرمان
غلاموں چونکہ میرا موضوع ہزاروی صاحب نے ذکر اہل بیت طہار لایا ہے تو ادھی توجہ ہے نا؟ نہیں سر نہ مارو جی منہ بولنا ذرا یہ والیوم کھول گیا. نبی دے غلاموں حضور نے فرمایا قرآن تے اہل بیت چھڑ کے جا رہے ہیں, قرآن تے اہل بیت چھڑ کے جا رہے ہیں. اور میں پہلے اپنا عقیدہ بیان کرا, پہلا میرا عقیدہ سن پھر میں اگلی گل سناواں گا. میں اپنا عقیدہ بیان میں شعر والے دور ہے, شعر نہیں میں پڑھنا لے. نبی دے غلاموں توجہ فرمائیو, عقیدہ اہل سنت بیان کرنا چاہنا. اور یاد رکھو ساڈا عقیدہ سن 47 دا نہیں, عقیدہ اہل سنت اے مولویاں حجرے چ بیٹھ کے نہیں کریا, سنیاں دا عقیدہ یا رب دا قرآن ہے یا نبی دا فرمان